مزدور یونین کی طرف سے احتجاجی مظاہرہ۔ مزدوروں کے حقوق کے حوالے سے احتجاجی مظاہرہ کیا گیا۔ ملتان نواں شہر چوک میں مزدور رہنماؤں کی طرف سے مزدوروں کے حقوق کے حوالے سے احتجاجی مظاہرہ کیا گیا اور اس مظاہرے میں ان کا کہنا یہ تھا کہ مزدوروں کے حقوق دینے چاہیے، مزدوروں کے اوپر جو جیویں کہ میں پہلے تہاکوں دسیا کہ مزدور، مزدور، مزدور۔ قائم رکھتے ہوئے ہم آگے بڑھیں۔ بہت شکریہ۔ مزدور توں بغیر ساڈی خوشی ادھوری ہوندی ہے، مزدور توں بغیر اساڈا ہر عمل، ہر کم ادھورا ہوندا ہے، بلکہ اتنے تک کہ مزدور توں بغیر اساں اپنی قبر تک نہیں کھٹوا سکدے۔ اج انہاں مزدوراں دی خاطر اتھاں نواں شہر چوک تے احتجاج کیتا ویندا پیا۔ کجھ لوک ساڈے نال موجود ہن، انہاں نال گفتگو کریسوں، انہاں کول جانسوں کہ آیا کیا انہاں احتجاجاں دے نال جیہڑی اس ٹائم موجودہ حکومت ہے، اوہدے تے کیا اثر ہوسی۔ جی، کیا فرمیسو؟ 2 جنوری سن 1978 نوں کالونی ٹیکسٹائل مل دے اندر مزدوراں نے اپنے حقوق دی خاطر آواز اٹھائی، انہاں تے گولیاں برسائیاں گئیاں تے نالے انہاں نوں قتل کر دتا گیا۔ اج تک اوہدا کوئی کارروائی عمل چ نہیں لائی گئی اور نہ ہی ساڈے ملک چ کوئی پولیس ایسی ہے، انتظامیہ، کسے واردات ہو جائے، کوئی چیز ہو جائے تے اوہ کوئی کارروائی نہیں کردی۔ ایہہ ملک جاگیرداراں دا ہے، سرمایہ داراں دا ہے۔ اگر سرمایہ دار جان تے سرمایہ دار دی گل سنی جاندی ہے اور پچھیا جاندا ہے۔ اور مزدور ساڈا کوئی آواز اٹھائے، اوہنوں اغوا کر لیا جاندا ہے یا مار دتا جاندا ہے۔ تے اس لئی مزدوراں نوں میرا اک پیغام ہے، مزدور، مل جتنے بھی ہن، کاشتکار ہن، ایہہ تمام متحد ہون اور اک آواز بلند کرن اور اپنے اس ملتان صوبے دی خاطر بھی کوشش کرن تاکہ ملک دے وچ ترقی آئے۔ ساڈے ملتانی وسیب جھوک دے نمائندے جتنے کوشش کر رہے ہن اپنے علاقے دی ترقی واسطے، تاکہ اپنے علاقے نوں زیادہ توں زیادہ نوکری دلائی جا سکے، تعلیم دے وسائل مہیا کیتے جا سکن۔ تے میرا پیغام ہے، متحد ہو اور سارے اکٹھے ہو کے ایہہ احتجاج کرو، آواز بلند کرو تاکہ سرمایہ داری نظام ختم ہووے، جاگیرداری نظام ختم ہووے اور تاکہ مزدور لوگ جو ہن ترقی کر سکن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، کہیں لے تے ساکوں مزدور دیاں ملاں چوں لاشاں ملدیاں نیں، کہیں لے ساکوں مزدور کیڑی اور مکوڑیاں دی طرح رلدا ہویا نظر آندا پیا، جبکہ ساڈے ای معاشرے دے وچ اک مزدور ریڑھ دی ہڈی دی مانند ہے۔ مزدور نہ ہووے ساڈا گھر نہیں بن سکدا، مزدور نہ ہووے ساڈی کوئی خوشی نہیں تھی سکدی، جبکہ اتنے تک کہ مزدور نہ ہووے تے ساڈی قبر کھٹن والا کون ہوسی؟ میں اج وقت دی حکومت کوں ایہہ گزارش کریساں کہ خدارا، خدارا سرائیکی وسیب دے مزدوراں دے نال جیہڑا ایہہ مذاق ہے، ایہکوں بند کیتا ونجے۔ سرائیکی وسیب دے مزدوراں دے حقوق دتے ونجن اور سرائیکی وسیب دے کساناں دے نال وی اج کل بڑی زیادتی تھیندی پئی ہے، اوندے تے وی تھوڑی جیہی نظر ثانی کیتی ونجے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز دے نال۔ اپنے میزبان رضوان حسین کوں ڈیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ آپ کے جو اس وقت ملتان کے MNA ہیں، منسٹرز ہیں۔